کس جرم چ خنجر چلایا کیا توہین رسالت نے گل پاک حسین تے ظالم کس جرم چ خنجر چلایا کیا توہین رسالت نے دی پاک بتول نو بیچا دے امت بازار پھرایا جرم چ خنجر چلایا کیا توہین رسالت نے گل پاک حسین تے ظالم کس جرم چ خنجر چلایا کیا توہین رسالت نے جدے گل نو چمدا پاک نبی جنوں دوش تے چایا کئی واری جدے گل نو چمدا پاک نبی جنوں دوش تے چایا کئی واری او دلاش امت پامال کیتی فرمان رسول بلایا کیا توہین رسالت نے گل پاک حسین تے ظالم کس جرم چ خنجر چلایا توہین رسالت نے گل پاک حسین تے ظالم کس جرم چ خنجر چلایا کیا توہین رسالت نے کوئی دس دے وے کس مذہب دے پانی دا منگنا جرم ہے کیا کوئی دس دے وے کس مذہب دے وے پانی دا منگنا جرم ہے کیا کیوں گل اس رتے خرمل نے تینوں کا تیر چلایا کیا توہین رسالت نے گل پاک حسین تے ظالم کس جرم چ خنجر چلایا کیا توہین رسالت نے گل پاک حسین تے ظالم کس جرم چ خنجر چلایا کیا توہین رسالت نے ہم شکل نبی علی اکبر دے جدو سینے وچ برچھی ماری ہم شکل نبی علی اکبر دے جدو سینے وچ برچھی ماری سرور دا ظالم نو اس دم کیوں چہرہ نظر نہیں آیا کیا توہین رسالت نے گل پاک حسین تے ظالم کس جرم چ خنجر چلایا کیا توہین رسالت نے گل پاک حسین تے ظالم کس جرم چ خنجر چلایا کیا توہین رسالت نے کیا رون دے لئی کافی نہیں دی پاک نبی دربار گئی کیا رون دے لئی کافی نہیں دی پاک نبی دربار گئی کھڑی دیر تائیں دربار رہی کیوں خالی امت بلایا کیا توہین رسالت نے گل پاک حسین تے ظالم کس جرم چ خنجر چلایا کیا توہین رسالت نے گل پاک حسین تے ظالم کس جرم چ خنجر چلایا توہین رسالت نے بازار عقیل ٹران دے رہے اس سین نو لے دربار گئے بازار عقیل ٹران دے رہے
ਉਸ ਸੈਣ ਨੂੰ ਲੈ ਦਰਬਾਰ ਗਏ ਜਿੱਦਾਂ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਨਾ ਰੱਖਿਆ ਜਿਹਨੂੰ ਤੁਰਨਾ ਆਪ ਸਿਖਾਇਆ ਜਾਏ ਤੋਹੀਨ ਰਿਸਾਲਤ ਨੀ ਗੱਲ ਪਾਕ ਹੁਸੈਨ ਤੇ ਜ਼ਾਲਿਮਾਂ ਕਿਸ ਜ਼ੁਲਮ ਚ ਖੰਜਰ ਚਲਾਇਆ ਜਾਏ ਤੋਹੀਨ ਰਿਸਾਲਤ ਨੀ ਗੱਲ ਪਾਕ ਹੁਸੈਨ ਤੇ ਜ਼ਾਲਿਮਾਂ ਕਿਸ ਜ਼ੁਲਮ ਚ ਖੰਜਰ ਚਲਾਇਆ ਦੀਪਾਕ ਬਤੂਲ ਨੂੰ ਬਿਨ ਚਾਦਰ ਉਮਤ ਬਾਜ਼ਾਰ ਫਿਰਾਇਆ ਜਾਏ ਤੋਹੀਨ ਰਿਸਾਲਤ ਨੀ ਗੱਲ ਪਾਕ ਹੁਸੈਨ ਤੇ ਜ਼ਾਲਿਮਾਂ ਕਿਸ ਜ਼ੁਲਮ ਚ ਖੰਜਰ ਚਲਾਇਆ ਜਾਏ ਤੋਹੀਨ ਰਿਸਾਲਤ ਨੀ ਗੱਲ ਪਾਕ ਹੁਸੈਨ ਤੇ ਜ਼ਾਲਿਮਾਂ ਕਿਸ ਜ਼ੁਲਮ ਚ ਖੰਜਰ ਚਲਾਇਆ ਜਾਏ ਤੋਹੀਨ ਰਿਸਾਲਤ ਨੀ ਯਾ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ